اس کیپسول نوں لجا کے تے مینوں دعاواں دیو گے جھولی چک کے۔ صحیح نا۔ کہ ایہہ کیپسول، ایہہ کیپسول اوہ کیپسول اے، نہ ایہہ وڈا ہون دے گا، نہ ایہہ موٹا ہون دے گا۔ ایہہ کرے گا کی جناب؟ ایہہ کیپسول تہاڈی ٹائم ودھا دے گا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ جدوں تسی رات نوں عین ویہلے ہو جانا اے، ٹھیک ہو گیا۔ تے تسی آپدی بیوی کول چلے جانا۔ تے اس کیپسول نوں پہلے سامنے رکھنا تے ذہن گھمانا بئی میں ٹائم کنا لا سکدا۔ فیر اس کیپسول نوں زبان تے رکھنا، کلو ددھ تے گھٹ توں گھٹ ہووے نا، اس ددھ نال تسی اس کیپسول نوں اندر لنگھا لینا۔ جدوں ایہنے چلا جانا اندر، فیر تسی کوئی ہور کم نہیں سوچنا۔ ٹھیک ہو گیا۔ فیر اکو ہی کم کرنا اے تے سوچنا اے۔ ٹھیک ہو گیا۔ تے بیوی آپدی نوں ایہہ کہنا اے بئی آپدے بلڈ پریشر والی دوائی کول رکھ لے، کجھ وی ہو سکدا اے۔ صحیح نا۔ لہٰذا ایہہ کیپسول تسی لے جاؤ اک دفعہ میرے کہن تے۔ ٹھیک ہو گیا۔ جدوں حکیماں کول جاؤ گے، طبیباں کول جاؤ گے، اس کیپسول دا تہانوں ریٹ بڑا مہنگا پئے گا۔ میرے کولوں لجان نال صرف 100 روپیے چ تسی مکمل ہو جاؤ گے۔ ایہہ کیپسول لجا کے تے فوراً کھواؤ، کھوا کے تے ازما لو۔ بندہ مجمعے چوں گیا، اوہنے کہیا، جی پہلے تے نمبر تے مینوں کھواؤ نا تے بڑھی وی لیاؤ۔